پیغام کی ہے میلاد مصطفیٰ دا مدینہ پاکے او زمانہ ہے کہ اجے کافران دا داخلہ بند نہیں ہویا. ایک یہودن لڑکی دودھ ویچن آندی ہے. آج بادل بنے نے انہوں آسمان تے ستاریاں نال وقت معلوم نہیں ہو سکیا. اجے تہجد دا وقت ہویا نہیں کہ مسلمان بیدار ہو گئے نہیں. وہ دودھ لے کے اج پہلے آ گئی. مدینہ دے قریب پہنچی تے سمجھ گئی اجے تے کوئی بندہ نظر نہیں آ رہا. 4 یہودی لڑکے شراب دے نشے وچ پھر رہے سن مدینے دے قریب. انہاں ویکھیا لڑکی اکیلی ہے, اپنی ہوس پوری کریے. جدوں وہ بری نیت لے کے قریب گئے تو لڑکی پہچان گئی ہے تے یہودی نے کہندی ہے تہاڈا میرا نبی اکے, تہاڈا میرا رسول اکے, کتاب اکے, مسلمانہ دے نبی دا شہر ہے, میں پاک دامن ہاں, میرے قریب نہ آوے ہو. ایک لڑکا اگے بڑھیا, انہیں دوپٹے نو ہاتھ پایا تے لڑکی کہندی ہے میں تینوں موسیٰ دا واسطہ دینی ہاں, مینوں خراب نہ کر. دوسرے لڑکے نے وہ منہ تے تماچا ماریا, وہ کہندی ہے میں تینوں تورات دا واسطہ دینی ہاں, مینوں داغدار نہ کر. لڑکیاں نے ایک نہ سنی, ایک نے بال پکڑ کے گرانا چاہیا تو لڑکی سوچ دیئے اپنے نبی دا تے نا کم نہیں آیا, ذرا ادا نا نہ لواں جدے شہر وچ کھلوتی ہوں. شاعر اسلام حفیظ جلندری نے کمال دی بات کی تھی. حفیظ کہندہ ہے نہ حفظ آبرو کی جب کوئی صورت دکھائی دی تو اس مظلوم لڑکی نے محمد کی دہائی دی. پکاری کیا نہیں غیرت کسی انسان کے سینے میں کہ میں یوں لٹ رہی ہوں اب محمد کے مدینے میں. حضور دے ایک بڑھے صحابی ہاتھ وچ لاٹھی پکڑی ہے, نظر کمزور ہے, مسجد نبی وال تہجد واسطے جا رہے نے. کان وچ آواز پئی کسی اوکھے ویلے میرے نبی نو بلایا ہے. اج تے نبی دا دین پیا لٹدا تے پیر دودھ پی کے سوتے ہوئے نے. اج تے ختم نبوت تے ڈاکے پہ پیندے نے تے پیراں دیاں شادیاں نہیں پیاں مکدیاں. اج تے انہاں دے ولیمے دیاں رونقاں نہیں پئی مکدیاں. او دین نبی دا وانگ یتیمہ روے تے کرلاوے. کتھوں لے آواں عمر بہادر جیڑا روندے نو گلاوے. اسی لٹ گئے, ساڈا سرمایہ لٹ گیا, تباہ و برباد ہو گئے. جنہاں دین دی حفاظت کرنی سی او دین دے دشمناں دے نال مل گئے. میرے بھائی تو میلاد منان وچ جشن منان وچ لگا ہے. حضرت صاحبزادہ سید فیض الحسن شاہ رحمت اللہ تعالی علیہ جدوں ختم نبوت دی تحریک چل رہی سی, آپ گئے اسٹیج تے, کسے نے پھلاں دا ہار گل وچ پایا, آپ نے ہار کھچ کے توڑ کے پڑا سٹیا, فرمایا محمد دی عزت تے حملے ہون تے میں ہار پواندا رواں, اے ہاراں دا وقت نہیں قربانیاں دین دا ویلا آ گیا. جنہ دین دے نا تے عزتاں بڑھائیاں نہیں, اج انہاں نو دین دی کوئی فکر نہیں. وہ بڑھا صحابی کان وچ آواز پئی نہ کسے دکھی نے میرے رسول نو بلایا ہے. مسجد والو منہ پھیر کے تے آواز وال چل پئے. چوک دے قریب پہنچے تے ویکھیا ایک لڑکی نو 4 لڑکیاں نے گھیریا ہے. ہولی جی آپ پوچھ دے نے تیے میرے نبی دا نا تو لیا ہے. رو کے کہندی ہے میں قسمت دی ماری یہودن ہاں, اپنے نبی دا نا کم نہیں آیا تے تیرے نبی دا نا لے بیٹھی ہاں. فرمایا تھیے مینوں تیرے مذہب نال کوئی سروکار نہیں, میں تے یار دا نا سن کے آیا ہے. ہن جب تک جان باقی ہے محمد دے نا تو جان قربان ہے.
जिन्हां दे महल्लियां विच इंडिया दीयां फिल्मां दे पोस्टर लगे होण ये गैरत उन्हां नूं नसीब नहीं होंदी। जिन्हां दे घरां विच इंडिया दीयां कंजरियां दे डांस लगन ये गैरत उन्हां नूं नसीब नहीं होंदी। जेड़े सुबह शाम अपने तसव्वुरात दे अंदर बाजारे हुसन दी सैर करन ये गैरत उन्हां नूं नसीब नहीं होंदी। ये गैरत उन्हां दे नसीब विच होंदी है जेड़े वजू करके सौंदे ने ते दरूद पढ़ के सौंदे ने, अखां वजू करदियां ने रो के ते राती मुहम्मद दे कदमां दा दीदार कीता जांदा है। फरमाया ये मैं बुढ़ा ये चार जवान ने, मैं ज्यादा देर इन्हों रोक नहीं सकांगा। मौका दा ना सुन के आया, तू हुण नस्सण दी कोशिश कर ते मैं इन्हों रोकण दी कोशिश करदा, हुण मेरी फिक्र ना करी। डंडा लैके ना ते मारिया एक नूं, उन्हां लड़की नूं छड्ड के ते आप नूं पकड़ के गिरा लिया। लड़की नूं आवाज दी, धीए मेरे वाल ना वेखी, नस जा तू। चंद कदम लड़की नस के ना ते वापस आके कहंदी है, बाबा जांदियां ख्याल आया है कि जिदे नाम विच इतनी इज्जत उदे कलमे विच कितनियां बरकतां होणगियां, जरा मैनू कलमा पढ़ा ना, मैं तेरे मुहम्मद दी उम्मत विच आ जाऊं। मेरे भाइयों जरा ख्याल करना, हर साल जलसा करते हो, हर साल मिलाद मनाते हो, क्या तेरा किरदार वेख के भी किसी गैर मुस्लिम ने कदी कलमा पढ़े? असी बस अपनी तबीयत राजी करन ते लगे हाँ। आ जा कमली वाले नाल ऐसा प्यार कर, तू बाजार विच जा रहा होवे, कोई गैर मुस्लिम वेख के कवे जिदा गुलाम इतना अजीम है, उदा आका कितना बुलंदो बाला होएगा। तेरी अखां विच उसने मुस्तफा दे जलवे होन, तेरी नजर ना अमेरिका दे डॉलर ते होवे, ना इंग्लैंड दे पाउंड ते होवे, तेरी नजर ना सऊदीया दे रियाल ते होवे, तेरी नजर मुहम्मद दे जमाल ते रहनी चाहिए, हजरत बिलाल ते रहनी चाहिए। और ऐलान ये होना चाहिए, तेरे कदमों में जो है गैर का मुंह किया देखे, कौन नजरों में चढ़े